جن آئے سن سارے میں جنت الاٹ کر دیتی اس ویلے انشاءاللہ تسی جنتی ہو اے وکھری گل ہے جان لگے کوئی جوتی کسی دی پا جائے کسی دی پا جائے پھر آکھے بھی جلسہ بڑا کامیاب ہے تے جنت ہے کڈی کو اے تہاڈی مسجد جڈی نہیں اللہ جاندا تہاڈے پنڈ جڈی بھی نہیں گجراں والے شہر جڈی بھی نہیں پورے پاکستان جڈی بھی نہیں پورے ہندوستان جڈی بھی نہیں پورے امریکہ جڈی بھی نہیں قرآن سن لو وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب جی اعلان کر دیو انہاں بندیاں نو کہہ دیو میرے کولوں معافیاں منگن لگیا جلدی کرن اپنے گناہاں دی بخش منگن لگیا جلدی کرن اللہ سونیا اے تیرے کولوں تیرے بندے جدوں معافیاں منگن گے انہاں نو کی دیو گے اللہ فرماندے نے وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ مولا کریم فرماندے نے میں انہاں نو ایڈی وڈی جنت دیاں گا جدی چوڑائی 7 آسماناں تے 7 زمیناں دے برابر ہے 7 آسمان ملا دیتے جان ایک آسمان دے نال دوجا آسمان ملا دیتا جائے دوسرے نال تیسرا ملا دیتا جائے چوتھا پانچواں چھٹا ساتواں ملا دیتا جائے پھر اسی طرح نال 7 زمیناں بھی ملا دتیاں جان اللہ دا قرآن کہندا ہے ارضها السماوات والارض جننے لمبے اے زمین و آسمان بن گے اے میرے محبوب جی جڑی میں اپنے بندیاں نو جنت دینی ہے ایڈی چوڑی ہوئے گی اس جنت دی چوڑائی اتنی ہے لمبائی دا پھر بھی اللہ نو پتہ ہے یعنی کہ چوڑائی اتنی تے دیری کنہاں نو او عدت للمتقین اللہ فرماندے نے او جنت میں متقیاں لی تیار کیتی ہے پرہیزگاراں لی تقوی کنوں کہندے نے تقوی دی تعریف کیے میں ایک شعر دے اندر تقوی دی تعریف تانوں سنا دینا وا جنہ نے جنت لینی ہے او تقوی اختیار کر لین مولانا کہندے نے اوے چھوٹیاں وڈیاں کل برائیاں چھوٹیاں وڈیاں کل برائیاں تے چھڈن تقوی سوئی کنڈیاں والی دھرتی اتے جی میں چلے مسافر کوئی اللہ کریم جی اے تیرے بندے پوچھ دینے جدو تو جنت دینی ہے سانو کیو جا بنا کے لے جائیں گا قد کڈے کڈے ہون گے شکلاں کیو جیاں ہون گیاں آخر جنت دے اندر حوراں جو ایڈیاں خوبصورت بنا چھڑیاں جڑے بندیاں نے حوراں نال نکاح کرنے نے حوراں بیانیاں نے او بندے کیو جا ہون گے دلہے کیو جا ہون گے سن میرے بھی دھیان نال جنت تے انشاءاللہ اساں جانا ہی جانا ہے انشاءاللہ تیار ہو نا سوائے بابیاں تو سب جنتی نے کہ بابے بھی جنتے جان گے نبی علیہ السلام بھی پھوپھو حضرت صفیہ یا حضرت عاتقہ نبی پاک کو لے آئے نا تے انہوں نے کوئی گل کی تھی تے آپ نے فرمایا بڑھی تے کسے جنتے جانا ہی کوئی نہیں وہ پریشان جیاں ہو گئی ہیں آپ فرماندے نے تو ایویں گھبرا گئی ہیں رب تینوں بھی جوان بنا دے گا بابے سارے جڑے نے نا اے سارے جوان ہون گے تے جوان بھی کہو جا 33 سال دی جینول جوانی ایک تا بنانی پیندی ہے نا اے نہیں اصلی ایک تا سیاپا پیا نا سانو میں ویسے کال کری مالدا جب تسی سمجھو میں بھی گل کمالنا اے ایک تے جوانی بنانی پیندی ہے نا اے نہیں اصلی جینول جوانی عیسیٰ علیہ السلام پتہ کیوں گالے میں کتاب جو پڑھ رہا سی حافظ لکھوی رحمت اللہ علیہ نے لکھے ہیں کہ اے بندہ 33 سالاں دا ہوئے گا تے اے دی بیوی جڑی حورے ہیں نا او دی عمر 16 سال دی ہوئے گی سبحان اللہ اندازہ لاؤ یعنی کہ ادو آدھی دا فرق ہوئے گا اللہ پاک نے اے جینول جوانی نے 33 سال دی جینول جوانی عیسیٰ علیہ السلام بھی تے جناب حسن جناب یوسف علیہ السلام دا لینا ہے نا اور پھر اکھانا میلیاں کریا کر نالے آنا میں دنیا دیاں کنجریاں ویکھاں
بازاراں چوکاں چ کھلو کے پرائیاں عورتاں نو تکن تے نالے کہیں پھر ہوراں نال نکاح ہو جائے. او یہ گل نہیں ہو بننی. اکھاں میلیاں نہ کریا کر, جھوٹیاں اکھاں نہ کریا کر. جے حسن دا بھکھا ہے اللہ ذوالجلال دی قسم میرے رب نال حسین ہی کوئی نہیں. 33 سال دی جنم جوانی سا نبی دی حسن جناب یوسف علیہ السلام دا قد بابا جی آدم دا 90 فٹ. سبحان اللہ. 90 فٹ 60 ہاتھ. کیوں جی لینا ہے؟ میں ایک دن سوچ رہا سی بھی ایڈے وڈے قد دی لوڑ کری, پر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں 7 آسماناں تو اتے گیا نا تے اتے ایک بارڈر ہے تے بارڈر تے ایک بیری ہے جہاں نام ہے سدرۃ المنتہا, آخری بیری. آپ فرماندے نے میں وہ پتے دیکھے نا تے ہاتھی دیا کنا جڈے تے بیر دیکھے نا تے چنگی چاٹی جڈے. کیوں جی ایڈا جو بیر ہوئے ایڈا تے کھان والا ابو سفیان جڈے ہون, مولانا ابو سفیان جڈے پاویں بیر ریڑ کے اتنے آ جائے حضرت تو نہیں مدے ہی جان. اس واسطے اللہ نے قد بھی 90 فٹ ہی بنا دینا جہاں پاویں ٹھڈے. او ایک جانگلی آیا پینڈو میرے مصطفیٰ کو آندا جی سونے جنت چ بیر ہون گے تے آپ نے فرمایا قرآن نہیں پڑھیا فی صدر مخضود و طل منضود. اللہ نے جنت چ کونیاں بیریاں تیار کیتیاں نے. بابا جی آدم علیہ السلام دا قد تے میٹھی آواز حضرت داؤد علیہ السلام دی تے عربی زبان ہوئے گی, اخلاق جگاں دے پیر دا ہوئے گا. اے کون جا رہا ہے؟ 72 دا لاڑا جا رہا ہے. سبحان اللہ. چہرہ میں چمکے گا جی میں 14ویں رات دا چن چمکدا ہے. گل سنی نہ میرے ویرا دھیان نال. قرآن کہندا ہے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین. جنت دا دربان کنڈا مار کے جندرا مار کے بیٹھا ہے. کوئی بندہ جنت دا بوا نہیں کھلا سکے گا. لوگ پولیس رات دی گھاٹی تو پار کر کے جان گے, اوتھے جا کے بہ کے سلاواں کرن گے, او دروازہ تے بند ہے. ہن جنت دا دروازہ کون کھلائے گا؟ بابا جی آدم کول جان گے یا نوح نبی کوشش کرن گے یا ابراہیم علیہ السلام کوشش کرن گے, سارے نبی کوششاں کرن گے پر جنت دا بوا کھلنا کوئی نہیں. آمنہ دے لال ساری کائنات دے سردار جا کے جنت دی کنڈی کھڑکا دیں گے. اسے واسطے ساڈے مولانا ابراہیم خادم مرحوم لکھ گئے نا